خواتین آندیاں نے شیخ صاحب ساڈے نال گھر دے اندر بڑی زیادتی ہو جاندی ہے، افطاری ٹائم اسی کچن چ ہوندیاں تے سحری ٹائم اسی روٹیاں بنا رہیاں ہوندیاں تے اسی تے ذکر اذکار کیویں کریے، اسی تلاوت کیویں کریے؟ کرمالیو کچن دے اندر نالے سحری بناؤ تے نالے زبان نال استغفر اللہ پڑھو، نالے سحری بناؤ تے نالے اللہم اغفر لی پڑھو، نالے سحری بناؤ نالے سید الاستغفار پڑھو، نالے سحری بناؤ تے نالے کہو استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیک۔ تے خواتین نو فکر نہیں کرنا چاہیے، اللہ تانوں روزے دا ثواب بھی دیندا ہے، روزہ رکھوان دا ثواب بھی دیندا ہے، روزے دی سحری بنان دا ثواب بھی دیندا ہے۔ تے بیبیو دھیان نہ سن لو، جویں مصلی تے بیٹھ کے تسبیح پھیرن والی بیبی نو اللہ ثواب دیندا ہے، ایویں کچن اندر سحری تے افطاری تیار کرن والی عورت نو بھی اللہ اجر و ثواب عطا کر دینے۔ حاجی صاحب ایڈی سحری بنانی ہے نا، وقت ضائع نہیں۔ کئی عورتیں سمجھدیاں نہیں ساڈا وقت ضائع ہو جاندا ہے۔ اللہ دیو بندیو، بچے نو کھوانا، خامد نو کھلانا، ماں باپ نو کھلانا، تسی تے دوہرا تیرا پتہ نہیں کئی گنا اجر لے جاندیاں جے۔ بس اہتمام کرو کہ سحری نالے بناؤ، افطاری بناؤ تے استغفار تہاڈی زبان تے رہنا چاہیے۔ اچھا یہ بھی ایک گل ذہن چ رکھیو، جیڑا بندہ دیکھو جی میں 2 دی پوائنٹ تمہیں گل دس رہا، جیڑا بندہ چاہتا نا شیخ صاحب کسے بابے کو نہ جانا پوے، ملنگ کو نہ جانا پوے، شیخ صاحب جہاں جمعہ پڑھان آ ہی گیا ہونا تے کوئی راز دے دیو کہ در در دے تکیاں تو میں بچ جاواں، بس سحری ویلے اٹھ کے رب سامنے وچ جایا کر تے استغفار اپنے رب دے سامنے کریا کر۔ اللہ فرماندے نے بندیا میں تینوں خیر تے خوشی دے سارے خزانے عطا فرما دیاں گا۔ من دیاں مراداں پوریاں ہوندیاں جڑا اس ویلے اٹھ کے استغفار کرے۔ اچھا ایک اور گل بھی سن لو، المستغفر من الذنب وهو قائم علیہ کالمستہزی بربہ، اے بھی گل ذہن چ رکھیو۔ اس ٹائم جے استغفار کرنا ہے نا تے پھر حرام زندگی چوں کڈ کے کرنا۔ ہن ویکھو نا ایک بندہ سود چھڈدا نہیں، اچھی بولو رشوت چھڈدا نہیں، اچھی بولو زنا چھڈدا نہیں، اچھی بولو ظلم چھڑدا نہیں، تے وہ پھر سحری ویلے اٹھ کے آندا نا استغفر اللہ استغفر اللہ۔ بعض علماء کرام نے لکھیا ہے وہ استغفار نہیں کردا، وہ بدبخت رب نال مذاق کردا ہے۔ وہ بدبخت انسان رب نال مذاق کردا ہے۔ جے استغفار کرنے تے گناہ چھڈ کے کر، رشوت چھڈ کے کر، سود چھڈ کے کر، ظلم چھڈ کے کہ استغفر اللہ۔ ادھی راتی رحمت رب دی تے کرے بلند آواز، منگن والے کارن کھلا او دی رحمت دا دروازہ، تے چھڑ دروازہ مولا والا جو غیران دے در جاوے، اور نا مراد روے وچ دنیا تے کدی مراد نہ پاوے۔ فاستبقوا الخیرات اینما تکونوا یأت بکم اللہ جمیعا ان اللہ علی کل شیء قدیر۔ جتھے بھی رہو گے، جس حال چ بھی رہو گے، اللہ فرماندے نے نیکیاں چ ایک دوجے تو اگے ودو۔ ادھر ویکھو پلاٹ بنان چ اگے نہ ودو، دنیا کمان چ اگے۔ او کرمالیو جنی دنیا بہتی کٹھی کر لو گے اونی مسئولیت بہتی ہے۔ اونچی بولو جواب طلبی اونی۔ ایک دیہاڑی صاحب ہے بڑی حرص ہو بسے سانو کسی نے اینی بھی قاری صاحب ونڈ کر کے نہیں دسیا، اور دنیا گزر گزارے دی چنگی ہے، جنی وداؤ گے اونی مسئولیت ودے گی۔ یہ انہاں سیک ہے، انہاں جواب زیادہ دینا پائے گا۔ جنہ بندیاں نو ہر ویلے پیٹ تو جیب، جیب تو پیٹ، پیسے دی فکر ہے نا، تلاوت دی فکر نہیں، بخشش رحمت دی فکر نہیں، رب وال دھیان نہیں، انہاں دی خدمت میں گزارش کرنا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑے بڑے پیسے روپے والے اللہ پاک نے جنت دے بوئے تے ڈک لینے نے، تے جڑے گزر گزارے والے ہوئے اللہ تبارک و تعالی دے پیغمبر فرماندے نے میں جنت دے بوئے تے کھڑا سا تے میں ویکھیا گزر گزارے والے بندے تڑا تڑ اللہ پاک دی جنت دے مہمان بندے جا رہے ہیں۔ تے وقار رمضان المبارک دی اندر اس گل دا بڑا خیال رکھنا ہے، 100 گز رسا سرے تے گنڈ۔ سحری دا جڑا ٹائم ہے کوشش کرو آپ
قیام اللیل کرن تو بعد نالے سحری کھاؤ نالے استغفار کرو، بس اے ہی تہاڈی تسبیح ہوئے۔ بے اولادو اللہ اولاد عطا کرے گا، بیمارو اللہ شفا عطا کرے گا، تنگ دستو اللہ تانوں خوشحال بنائے گا۔ کسے در تے جا کے کوئی چھلا کڑا تویز لین دی لوڑ نہیں۔ سحری ویلے اٹھو دے اپنے رب دے سامنے استغفار کرو۔ لو میں دعا کرنا محبت نال آمین کہنا، اللہ سانو سحری ویلے اٹھ کے استغفار دی توفیق عطا فرما۔ 11 مہینے چلو موقع نہیں ملتا تے ماشاءاللہ رمضان المبارک دے اندر تقریباً اللہ ہر مسلمان نو جے دے دل چ ایمان دی رتی ہے نا، اللہ پاک موقع عطا کر دیندے نے۔ اللہ سانو سحری وقت دا استغفار نصیب فرما دے۔ اے وقت تے ہے وظیفہ رمضان المبارک دے اندر سب نالوں زیادہ ٹاپ تیزی وقار جڑی ہن میں تواڈے نال دوسری گل کرنی ہے۔ تانوں پتہ نا رمضان المبارک شہر دعا ہے۔ کی ہے؟ شہر دعا دا معنی ہے دعا دا مہینہ ہے۔ کیڑا مہینہ ہے؟ تے دعا منگنی کنج ہے؟ بس اے طریقہ دوسرا دسنا ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے دوسرے پارے دے اندر جتھے رمضان دیاں آیتاں آئیاں، روزے دیاں آیتاں آئیاں، وچکار اللہ پاک نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ دوسری گل میں تانوں اے دسنی ہے، بھلیو نا شہر دعا جے، اے شہر دعا جے، دعا والا مہینہ جے، اے قبولیت والا مہینہ ہے۔ سحری تو لے کے افطاری تک جنی دیر روزے دی حالت رہنا ہے قبولیت ہی قبولیت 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 ہے۔ سحری دا ٹائم ہی قبولیت ہی قبولیت ہے۔ کوئی نہ کوئی لفظ پڑھدا رہیا کر، اللہم اغفر لی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسر۔ پنجابی جی کہندا رہیا کر، اللہ پتر نہیں پتر دے دے، تیرے پیار چ بھکھاں، اللہ صحت نہیں صحت دے دے، اللہ فلانی پریشانی ہے دور کر دے۔ مسلمانوں رمضان المبارک دا مہینہ اے دعاواں دی قبولیت دا مہینہ، اینو شہر دعا بھی کیا جاندا ہے، اینو دعا والا مہینہ کیا جاندا ہے۔ پر دعا دا طریقہ اسی ایک بھول گئے ہیں، اج جو میں تانوں دسنا چاہنا، دعا دے اندر اللہ پاک دے نام بڑے پڑھیا کرو، اللہ پاک دے ناماں دا واسطہ دیا کرو، اللہ پاک دے ناماں دا وسیلہ دیا کرو۔ اللہ پاک نے فرمایا وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى فَادْعُوهُ بِهَا۔ اللہ پاک دے بڑے بڑے پیارے نام نے، توجہ نہ سنو، اللہ پاک دے بڑے بڑے پیارے نام نے، تے فرمایا جڑا اللہ نو اللہ دے نام لے کے پکار دے، اللہ ناماں دی برکت دے نال بندے دی پکار نو قبول فرما لیندے نے۔ میں تو انہیں ایک واقعہ سنانا، ذرا توجہ نہ سننا۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزیز الحکیم۔ یار نا کوشش کر کے نا حاجی صاحب اے سورہ حشر دیاں نا آخری 3 آیتاں یاد کر لو۔ اے دے اللہ پاک دے کنے سارے ناماں دا ذکر ہے، تقریباً گنیا جے کو 15 16 17 نکل آنے جے۔ انہاں نو نفلاں دے اندر پڑھیا کرو، فرضاں دے اندر پڑھیا کرو۔ اجازت دو تے ایک دفعہ میں پھر پڑھ کے سنا دیاں۔ هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔
लो जी, जिस बंदे नूं अल्लाह दे नामां नाल प्यार हो जाए ना हाजी साहब, उहदा मन बड़ा भरिया रहिंदा जे। कक्खां दी कुल्ली च भी उहनूं इन्ना क स्वाद लभदा है ना, वो कहंदा मेरे वर्गा बादशाह कोई नहीं, मेरे वर्गा वजीर कोई नहीं, मेरे वर्गा मिनिस्टर कोई नहीं। माइंड ना करियो, आ जिहड़ा बंदा डिग्गिया डिग्गिया खिल रहा वीरान वीरान, इधर वेखियो सेहत भी है सू, घर बार भी है सू, सारा कुछ इहदे कोल हैगा, लेकिन फिर भी अंदर वीरानी वीरानी है। बेटा तेरे अंदर अल्लाह दे नामां दा नूर नहीं। इस रमजानुल मुबारक के अंदर अल्हम्दुलिल्लाह मैं तकरीबन 2 साल लगा के बैतुल्ला च बैठ के मस्जिद नबी च बैठ के इस किताब को मुकम्मल किया। अस्माए हुसना एक वर्के ते अल्लाह दे एक नाम का तारुफ, 99 वर्के 99 अल्लाह के नामां का तारुफ। अब बेटा तेरी रमजान बुक है, मैं कोई तेरी मस्जिद के अंदर रस्मी जुमा पढ़ान नहीं आया, एक फिक्र लेके आया। सहरी वेले उठो, इस्तिगफार करो, गुनाह छड़ के इस्तिगफार करो, ते कम अज कम रमजानुल मुबारक के अंदर अल्लाह दे 99 नाम याद करो। मिसाल दे तौर ते तुसी अल्लाह दे कोलों रिज़्क लेना है ना, तवज्जो बेटे, मैं जिंदगी दे मसले हल करने चाहना, हाथ चुक के ना तरीफां अल्लाह दी करके कहना अल्लाह किथे जावां, राज़िक भी तुसी जे, बोले आज राज़िक भी, सारे ने बोले राज़िक भी, रज़ाक भी, गनी भी, मुगनी भी, वहाब भी, मोती भी। अल्लाह जी सारा कुछ तुसी जे, ते दसो मैं किहदे दर ते जाके मंगा। अल्लाह तेरे दर वर्गा दर कोई नहीं, अल्लाह तेरे घर वर्गा घर कोई नहीं, ते तेरे वर्गे किसी दे ना कोई नहीं। बेटा जे तू अपनी बेटी नू 99 नाम नहीं ना याद कराए, अगर अपनी हमशीरा नू 99 नाम नहीं ना याद कराए, अगर अपनी बीवी नू 99 नाम नहीं ना याद कराए, जे तेरे घर अंदर अल्लाह दे नामां दा जिक्र नहीं, समझ तेरा घर नूर तो खाली है। हाजी साहब मुआशरे दी बहुत बड़ी गफलत फी अव्वल फुरसा, अव्वल फुरसत दी अंदर। चलो दुआ करो अल्लाह 30 रोजे पूरे नसीब फरमाए। क्यों 29 वाले बहुते बैठे हो, अल्लाह 30 रोजे पूरे नसीब फरमाए। ते जे माशाअल्लाह माशाअल्लाह बंदा रोजाना दे 3-4 भी याद करे ते फिर ईद पढ़न दा मजा ना आ जाए। हाजी साहब हुण वाकया सुनियो, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे एक सहाबी और अल्लाह पाक नाल गल्लां पे करदे ने, मेरे वेखियो दुआवां करदियां पता की कहंदे ने, अल्लाहुम्मा इन्नी असअलुका बिअन्नी अशहदु अन्नका अंतल्ला ला इलाहा इल्ला अंतल अहदुस समदुल्लज़ी लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। किन्ने बरे ना अल्लाह दे नाम पिया पढ़े दुआवां च। फिर सुनियो, अल्लाहुम्मा इन्नी असअलुका, अल्लाह जी मैं तुहाडे को मंगण लगा, मैं मंगता तू मेरा दाता है। अल्लाहुम्मा इन्नी असअलुका बिअन्नी अशहदु अन्नका अंतल्ला, देसी तर्जुमा करके ईमान ताज़ा करना। आंदा या अल्लाह मैं तुहाडे कोलों मंगण लगा, ते मंगण तो पहले मैं दसन लगा मेरा तुहाडा रिश्ता की है, ते मैं तुहानू समझदा की हां। अल्लाह मैं तुहाडे कोलों मंगण लगा ते मंगण तो पहले दसन लगा कि तुहाडे तो सिवा मेरा होर कोई अल्लाह नहीं, मेरा अल्लाह सिर्फ तू है। ला इलाहा इल्ला अंता, ते रब्बा तेरे तो सिवा मेरा है भी कोई नहीं। अल्लाहुम्मा इन्नी असअलुका बिअन्नी अशहदु अन्नका, ए दुआ इहदे अंदर मैं अल्हम्दुलिल्लाह ये भी लिख दी, अल अहद कढोगे ना ओहदे च दुआ मिल जाएगी। अल्लाहुम्मा इन्नी असअलुका बिअन्नी अशहदु अन्नका अंतल्ला ला इलाहा इल्ला अंतल अहदुस समदुल्लज़ी लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। ओए लोगो जेड़े चाहंदे हो दुआवां कबूल हो जान, दसो इदना वड्डी गारंटी मैं कित्थों लैके आवां? नबी अलैहिस्सलाम ने फरमाया सिहाबा आ दरवेश जिवें अल्लाह दे नाम लै लै के रब कोलों मंगण ने कि तुसी मेरे अल्लाह जे, तुसी अहद जे, तुसी समद जे, अल्लाह तुसी शरीकां दी शराकत जो पाक जे। नबी पाक ने फरमाया मैनूं उस अल्लाह दी कसम है जिहदे हत्थ च मेरी जान है, जेड़ा भी बंदा कलमा है पढ़ के ते ना पढ़ के रब कोलों मंग लैंदा, अल्लाह इन्हां नावां दी बरकत दे नाल बंदे दी मंगत बंदे नूं अता फरमा दिंदे ने। फरमाया अल्लाह पाक दे 99 नाम ने, इन्ना लिल्लाहि तिस्अतन व तिस्ईन रस्मन, 99 नाम ने, ते जेड़ा इन्हां नूं मुहब्बत नाल याद करके एदे मुताबिक अकीदा बना लैंदा, फरमाया दखलल जन्ना, अल्लाह जन्नत दा मेहमान ही बना देंदे ने।
لو جی منٹ میرے کو زیادہ تو زیادہ 7 8 10 رہ گئے نے. آخری گل سنو پھر انشاءاللہ میں اپنی گل نو ختم کرنا. رات عزیز وقار میں دسنا چاہنا رمضان المبارک دے اندر سحری ویلے استغفار نہیں جے بھولنا. دوسری گل جی اللہ تبارک و تعالی دے ناماں نو یاد کر لو. دعا میں کرنا محبت نال آمین کر دیو. اللہ پاک سانو اپنے ناماں دی محبت نصیب فرما دے. اللہ پاک سانو اپنے نام یاد کرن دی توفیق عطا فرما دے. الحمدللہ بڑی محنت دے نال بڑی محبت دے نال میں اپنے مسلمان بھائیاں واسطے ذخیرہ مکے مدینے دے اندر اکٹھا کیتا ہے. اے دی اندر عقیدہ اللہ دی محبت اللہ دے نام موجود نے. جڑے ساتھی حاصل کرنا چاہن باہروں حاصل بھی کر سکتے نے. خود بھی پڑھو بچیاں نو بھی پڑھاؤ خود بھی یاد کرو. ویکھو میں تے کہنا اگر کوئی بندہ مینوں کہے نا شیخ صاحب پھر پتہ نہیں جمعہ پڑھانا جے نہیں جی پڑھانا اج قبولیت دا راز دیو. بیٹے ایدے میں جڑے نام لکھے نے نا اے میں الف با تا حروف تہجید اعتبار نہ لکھنے. مثال دے طور تے الف اندر سارے الف تو جڑے اللہ دے نام شروع ہوندے نے الف چ آ گئے. مثلا اللہ الاحد الاعلی الاکرم الالہ الاول الآخر الف والے الف چ آ گئے. باچ اللہ دے تقریباً 4 نام نے. کنے؟ الباطن الباری البر البصیر. تا تو اللہ دے کنے نام شروع ہوندے نے. وہ اے بڑا آسان طریقہ ہے. صرف ایک کنے دسو ہاں کیڑا؟ التواب. التواب. اسی طرح الف با تا سا جیم. دعا کرو اللہ پاک سانو اپنے گھراں چ اپنے بچیاں نا ایہو جہا اللہ ماحول بنان دی توفیق عطا فرمائے. حضرات عزیزگار فرمایا فاستبقوا الخیرات. اور لوگوں رب دے نام یاد کرن چ ایک دوجے تو اگے ودو. اینما تکونوا یاتی بکم اللہ جمیعا. کسے بھی کھڈ چ وڑ جاؤ گے اللہ اتھوں بھی کڈ کے تانوں اپنی عدالت اندر کھڑا کر لوے گا. ان اللہ علی کل شیء قدیر. تہاڈا اللہ پاک ہر شے تے قادر قدیر ہے. حضرات عزیز وقار میں بڑے اختصار دے نال استقبال رمضان بیان کر دیتا ہے. رمضان المبارک دے اندر روزیاں دے نال نال تراویحاں دے نال نال جڑے چیپٹر اسیں بھول گئے ہیں. یقین کریا جے میں بڑے بڑے مذہبی گھرانیاں دے بچے ویکھے نے سحری ٹائم اٹھدے ہی نہیں. اٹھن گئے تے 10 منٹ پہلے 7 منٹ پہلے اکھاں پونجدے بس ادھے ستے تے ادھے جاگدے روٹی کھا کے پھر لیٹ گیا. بیٹا اے نور منگن دا وقت ہی اے استغفار دا وقت ہی نہیں. نماز عید پڑھنی اللہ تبارک و تعالیٰ دے 99 نام حفظ کرن تو بغیر. تیرے ملک پاکستان اندر شرک دی وجہ بدعت دی وجہ ظلم دی وجہ حرام دی وجہ میں طالب علم نے جنہ سروے کیتا پوری دنیا تے میں اس نتیجے تے پہنچیا ساڈے معاشرے اندر بربادی دی وجہ ہے کہ سانو اللہ پاک دا صحیح تعارف حاصل نہیں. پتر کتے تینوں رب دی صحیح معرفت ہو جائے ظلم کردہ پھرنا تو تے اچھی ساہ بھی نہ لوے. جنہیں شیر نو اینی گرج دیتی ہے اس رب دا کنا روب ہوئے گا. اور جنہیں سمندر نو اینیاں موجاں دیتیاں نے اور تیرا رب کنا طاقتور ہوئے گا. سورج نو اینا نور دیتا ہے اس رب دا نام نور ہے. اس رب دا نور کیسا ہوئے گا؟ کلیجے پھٹ دینے اور اللہ دی محبت دے نال دل چمک دینے. جنہ دلان دے اندر اللہ دے نامہ دا نور اتر دا ہے. جنہ جادو جنہ ٹونا جنہ نظر بد یہ چیزاں سی آپ اپنے گھر چ پالیاں نے اللہ دے ناماں نو کنڈ کر کے. ورنہ اللہ دا ایک نام ہے المؤمن. کی نام ہے؟ ہر شرط و امن دین والا. وقت اجازت نہیں دے رہا ورنہ نبی علیہ السلام سلام پھر کے پاجی کی پڑھ دے سن. اللہم انت السلام. حضرات جی وقار ہن میں تیسری دی آخری گل کرنی چاہنا. یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اور لوگو ایمان والے روزے رکھو. ادھ نال بندے دے تقوی پیدا ہوندا ہے. تسی روزے نہیں سی صرف رکھ رہا ہے تواڈے تو پہلے لوگ بھی روزے رکھ دے رہے نے. رمضان المبارک دے اندر سحری تے استغفار بہت وقت جے بہت عالی شان ذکر جے. تیسری گل جی اللہ دے نام یاد کرو. لو جی دلوں کہ آمین کرو اللہ سانو نام یاد کرن دی توفیق دے دے. تحریک چلا دیو اپنے خاندان اندر. کئی بندے میں ویکھے نے
وہ فوج ٹھیک کرنی چاہتے ہیں, پولیس ٹھیک کرنی چاہتے ہیں, وکیلاں نو حالا میرے تواڈے ٹھیک کریا نہ ٹھیک ہونا, ڈر ڈر ہی بولو, اپنا آپ ٹھیک کر, ہاں تو نہ تے اللہ دے یاد کر, باقی گلاں چھڈ. ہاں تینوں ٹھیکہ دیتا رب نے فوج ٹھیک کرن دا, جدوں اس لیول تے پہنچے گا فوج ٹھیک کری, جج ٹھیک کری, وکیل ٹھیک کری, بیٹی دا عقیدہ ٹھیک کر, اینوں رب دے نام دے کے جا, اپنی سسٹر اپنی ہمشیرہ دا ترلا مار, اے جے رب دا تعارف تے اللہ دے نامہ دا بہت بڑا خزانہ. تیسری گل اے وے رمضان المبارک شہر الخدمہ والمحبہ, اے اللہ دے بندیاں دی خدمت کرن دا مہینہ ہے تے اللہ دے بندیاں نال پیار کرن دا مہینہ ہے. سحری ویلے اٹھ کے استغفار بھی کرنا ہے, اللہ دے نام یاد کرنے نے. آخری طالب علم دی گل میں نماز کھڑی کر لگا. اور تیسرا کم ہے وے اللہ دے بندیاں نو پریشان نہیں کرنا, انہاں دا جینا حرام نہیں کرنا, پتر انہاں واسطے تنگی کھڑی نہیں کرنی, جنہیں جوگا محبت بھی کرنی ہے تے خدمت بھی کرنی ہے. صحیح البخاری دے اندر میں پڑھیا نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے, بلکہ صحابہ ارشاد فرماندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام رمضان المبارک دے اندر ہوا اونی تیز نہیں سی چل دی جنی تیزی دے نال اللہ دے نبی صدقہ کر دے سن. من الریح المرسلہ, ہوا ایڈی تیز نہیں چل دی, بینک بیلنس کھول, بوریاں تجوریاں کھول, سب تو پہلا تیرے قریبی رشتہ داراں دا حق ہے, پھر تیرے محلے داراں دا حق ہے, پھر تیرے جماعتیاں دا حق ہے. ہوا ایڈی تیز نہیں چلتی جنی تیز نبی علیہ السلام خرچ کرتے سن, لوگاں دیاں ضرورتاں پوریاں کرتے سن. اور تانوں پتہ نبی علیہ السلام نے فرمایا من فطر صائما فلہ مثل اجر. نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسے روزے دار دی روزی افطار روزہ افطار کرواندا ہے, جنہ اجر اللہ روزے دار نو دیندا ہے اونہ ہی اللہ روزہ افطار کران والے نو بھی عطا کردا ہے. اور کوشش کرو گھراں چ راشن کر لو, لوگاں دے گھراں چ راشن کر لو, افطاریاں دے تکلف تو بچو, جنہ بوفے تو بچ سکتے ہو بچو, سادگی اختیار کرو. پھر نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتنا محبت والا مہینہ ہے, آخری حدیث سن لو, اتنا محبت والا مہینہ, فرمایا اگر کوئی بندہ تہاڈے آ کے ہتھی نہیں پی جائے نا, انصابہ احد قاتلا, تسی آرام نال بیٹھے ہو, ایک بندے نے ایہو جی گل کیتی کہ تانوں گال بھی کڈ چھڈی, تہاڈے ہتھی بھی پی گیا, تانوں ہاتھ چکن دی اجازت نہیں, تانوں گالی دا جواب دین دی اجازت نہیں, تسی کہنا انی صائمن, بھئی اللہ تیرا بھلا کرے میں تینوں جواب نہیں دے سکتا, میں اج رب دی رضا واسطے روزہ رکھے. تے جیڑا روزہ رکھ کے بیوی نو گندیاں گالیاں دے, جیڑا روزہ رکھ کے باپ تے ظلم کرے, ماں تے ظلم کرے, او بیٹا مائنڈ نہ کری, داڑھی مبارک, ٹوپی مبارک, مسجد مبارک, تسبیح مبارک, لیکن جی میں روزہ رکھنا فرض ہے, ایویں لوگاں نو اپنے اشاریاں تو بچانا, اپنے مذاق تو بچانا, تکلیف تو بچانا, یہ بھی تیرے ذمہ فرض ہے. ویل لکل ہمزۃ لمزہ, فرمایا تباہ ہو گیا اشارے کرنے والے, ہمز کرنے والے, لمز کرنے والے, کسی دی نیت تے حملہ کرنے والے. تینوں کی پتا اس بندے نے کنے اخلاص نہ نیکی کیتی ہے. اب میں کئی منافقاں نو ویکھیا زبان درازاں نو, ایک بندہ قاری صاحب بڑی محبت نہ نیکی کردا ہے, ٹھیک ہے ماڑا ہے, تیرے معیار دی نیکی نہیں ہوئی, تینوں کیڑا دین اجازت دیندا ہے تو دا مذاق اڑا. لو جی میں ماشاءاللہ تبارک اللہ بڑے ہی اختصار دے نال استقبال رمضان, اے میرے یوٹیوب چینل عبد المنان تے اے بھی شاہ تک پروگرام آ جائے گا, لوگاں نو لنک کر لو, اور ساتھی ماشاءاللہ الہ آباد تو بھی آئے نے, شہر تو بھی آئے نے, اینا چیزاں نو عام کرو, ورنہ نبی علیہ السلام نے فرمایا ہے کئی روزے دار ایسے نے فلیس للہ حاجۃ فی ان یدع طعامہ و شرابہ, اللہ نو انہاں دے بھکھے پیاسے رہن دی کوئی لوڑ نہیں. فرمایا جڑا جھوٹ نہ چھڈے, جھوٹے کام نہ چھڈے, فرمایا کئی روزے دار کل قیامت دا دن ایسے ہون گے انہاں نو اللہ دی بارگاہ جو سوائے بھوک تے پیاس دے کچھ نہیں ملے گا.
یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. لگا آؤندا رب دا پرونا جی، لگا آؤندا رب دا پرونا جی، پھر نے قسمت نال آنا جی. جے کتے زندگیاں رہیاں انسان دیاں واہ رون کا ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں. ہندی رب دی عام منادی ہے، منادی اعلان ہندی رب دی عام منادی ہے، کرو گناہاں دی بربادی ہے. رتاں آ رہیاں نے رب نو منان دیاں، راتاں آ رہیاں نے رب نو منان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں. اے کڑیاں رحمتاں برکتاں بھریاں نے، خوشیاں مومناں تائیں چڑیاں نے، پئیاں رحمتاں تمبو تان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں. اللہ سانو سحری دا استغفار نصیب کر دے، اللہ سانو اپنے نام یاد کرن دی توفیق عطا کر دے. لے جاؤ اپنے خاندان اندر، لے جاؤ اپنے بچیاں اندر، انعام مقرر کرو. بیٹا سنائے گا تیری ڈبل عید، بیٹی سنائے گی 99 نام تیری ٹرپل عید. انہاں ٹکیاں دی کی اوقات ہی، اور کسے نو تکلیف نہ دیو. اے شہر الخدمہ والمحبہ. واللہ تسی غور نہیں کیتا، میں اللہ دے فضل نال پورا دین ہی تواڈے سامنے 40-45 منٹاں اندر رکھ دیتا ہے. اللہ دے حضور میں دعا کرنا اللہ پاک اس مرکز نو قیامت تک آباد تے شاد فرما، اللہ دیاں رونقاں دوبالا فرما. میں اپنے بڑے پیارے بھائی افضل گجر صاحب دا شکر گزار ہاں جنہ دی خصوصی دعوت ہے. تواڈی ملاقات میرے واسطے آسان ہوئی، اور میں حیران ہاں کہ موسم دی نزاکت اور ایک سائیڈ تے ہونے دے باوجود تسی انی کثرت نال آئے ہو. اور جی میں شروع تے دسیا کہ کئیاں دوستاں نو مغالطہ لگ گیا الائڈ کالونی الائڈ ہاسپٹل دا. باہر صورت اللہ پاک سب دیاں محنتاں محبتاں قبول فرما لے. اللہ سانو سحری دا استغفار نصیب فرما دے، اپنے نام یاد کرن دی توفیق عطا فرما دے. اور یا الہ العالمین سانو اپنی زبان دے شر تو ہر مسلمان نو بچان دی توفیق عطا فرما دے. بد نصیب انسان ہے جڑا اس مہینے چ بھی نفرت ظلم اور زیادتی والا معاملہ کردا ہے. خوش نصیب وہ انسان ہے جڑا عام معافی دا اعلان کر دیندا ہے. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا فیصلہ بدیا کی جھگڑا، اچھی بولی نہ تو رہنا. بس یار جنازہ اٹھ جانا ہے، سمجھ لا غنیمت آ کہ اللہ پھر رمضان آ گیا، تیری مہربانی. کو 2 نفل پڑھ کے شکر ادا کر، اللہ میں امن چاہ، میں صحت چاہ، میں ہاسپٹل نہیں، میں جیلے نہیں، میں مزور نہیں. فرضاں دی پابندی کرے آجے. میں چوئی صاحب ایک مفتی عرب دا فتویٰ پڑھ کے حیران ہو گیا. انہوں نے آکھا ایک بندہ ساری رات ترابیاں چ روندا رہے، گلیڈو سٹدا رہے، تے جی انہیں زور دی نماز جماعت نہ نہیں نہ پڑھی تے ایک بندہ زور دی نماز جماعت نہ پڑھ لوے تے رات نو تراوی نہ پڑھے. فرمایا ساری رات تراویاں پڑھ کے گلیڈو سٹن والا بندہ زور جماعت دے نال پڑھن والے بندے دے اجر و ثواب دا مقابلہ نہیں کر سکتا. فرائض دی پابندی اول صف، ایک کو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے. تے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں اسی بولو نہ جتیاں بازیاں بھی ہاریاں نے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.